سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال کون رلے اندے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں اہلاً و سہلاً مرحبا ماشاءاللہ حضرت علامہ رانا محمد شفیع خان پسروری حافظ اللہ تعالیٰ تشریف لے آئے اہلاً و سہلاً مرحبا ساڑھے پیارے چاچو جان محترم رانا محمد خلیق خان پسروری حافظ اللہ تعالیٰ تشریف لے آئے خطیب ابن خطیب مناظر اسلام حضرت مولانا سیف اللہ خالد چتروڑ گڑی حافظ اللہ تعالی وہ بھی تشریف گھیرنا ہے جی آیا نو ویلکم ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا اللہ پاک تمام مہمانوں دا آنا قبول فرمائے ادھر میری طرف تیان کرو میں گل لگے تو رہا حضرات نتیجے تے پہنچیے تے پھر گل مکائیے اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں اندی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال کون رلے اندے نال سجدے کرندہ آیا رب نو منندہ آیا امت لئی ہوتے سونا منتا کرندہ آیا سونا کریم المزاج کرے دلا اتراج کون ملے اندے نال کون رلے اندے نال فوز و فلاح دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے فوز و فلاح دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے اندی ملنی نہیں مثال بل مشکل محال کون رلے اندے نال کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا دشمنہ دیا دھیا نوی چادرہ پواوے سونا دشمنہ دیا دھیا نو بھی چادرہ پواوے سونا اندی ملنی نہیں مثال بل مشکل محال کون رلے اندے نال میں عرض کر رہے ہیں حضرات خود رسول اللہ نے محبت کی تھی اور اگے محبت دا درس دیتا جیڑا تو اڈینا بد سلوکی کرے اندے نال حسن سلوک کرو انہوں صلہ رحمی کیا جاندہ ہے حضرات در گزر کر دینا معاف کر دینا رشتے ناتے جوڑنا اللہ ذوالجلال دی قسم ہے یہ بڑے اچھے مقام دی گل ہے در گزر کر دینا اللہ دی رضا علی غصے تے قابو پا لینا آقا فرماتے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے نو اختیار دے وے گا جنت دی حور نال جن دے نال مرضی شادی تے نکاح کر لے ایتھے کروائے طور پیش کر دینا جمعہ دا دن نے حضرت عبداللہ بن عمر بن عاص کو رضی اللہ تعالی عنہما پتر بھی نبی پاک دا صحابی ہے باپ بھی نبی پاک دا صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص بیان کر دے جمعہ دا دن نے حضرت ابو بکر صدیق مل کے آکھو رضی اللہ بول چھڑو رضی اللہ تعالیٰ نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو ممبر تے خطبہ دے رہے نے خطبہ دیں دیا امیر المومنین نے آخر تے اعلان کر دیتا لوگو کل ہفتے دا دن نے کل ہفتے والے دن غربا دے اندر مساکین دے اندر میں صدقے دے اونٹ تقسیم کرانگا غربا دے اندر صدقے دے اونٹ تقسیم کرانگا اے گل امیر المومنین حضرت ابو بکر صدیق نے بیان کر دیتی رضی اللہ تعالیٰ نو فرمان دینے کل جنوں بلایا جائے اوہی اونٹاں والے
والے باڑے اندر آئے، وگرنہ کوئی بندہ اپنی مرضی نال اونٹاں والے باڑے اندر نہ آئے۔ حضرات امیر المومنین نے اعلان کر دیتا، اگلا دن ہفتے دا دن نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دیگر چند ساتھی حضرت ابو بکر دے نال نے اونٹاں والے باڑے اندر آئے۔ اونٹاں دی تقسیم دا سلسلہ جاری ہے۔ ایک غریب جا بندہ اندی ماڑی جی بڑی تے بیوی اپنے خامد نو کہن لگ پئی تو بھی چلا جا، ہو سکتا ہے اللہ پاک مہربانی کر دے وے۔ اونٹ دی نکیل موہار نوجوانوں بابے اور رب دا واسطہ جے میری طرف دیکھو، گل دھیان نہ سنو، ایک رسی نکیل اونٹ دی نکیل اس عورت نے بیوی نے چوکے اپنے خامد نو دیتی ہے، اے رسی لے کے چلا جا، ہو سکتا ہے اللہ پاک مہربانی کر دے وے ایک داؤں سانو مل جائے۔ اے ماڑا غریب بندہ بیوی دے ہتھوں رسی نکیل پکڑی اونٹاں والے باڑے اندر چلا جاندا ہے۔ امیر المومنین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے اگے اونٹاں دی تقسیم دا سلسلہ جاری، پیچھے پیچھے تریا پھردا ہے۔ امیر المومنین مینوں وی اونٹ دے دیو، امیر المومنین ذرا مہربانی کر دیو۔ حضرت ابو بکر دیاں نظراں پئیاں، غصہ چڑھ گیا، اون دے ہاتھ وچوں نکیل پکڑ لئی، رسی پکڑ لئی، فرمایا تینوں کیڑی چیز ایتھے لے کے آئی ہے؟ کل تانوں منع کیتا اپنی مرضی نال نہیں آونا، اج تو پھر اپنی مرضی نال آ گیا ہے۔ ایندے ہاتھ وچوں نکیل رسی مہار پکڑی، اونوں انج کر کے دورا کر کے حضرت امیر المومنین نے دو کرسیاں ایندی کنڈ تے مار دتیاں، اوہی نکیل تے رسی ایندی کنڈ تے دو کرسیاں ماریاں، فرمایا نکل جا، اکھاں تو دور ہو جا، مینوں نظر نہ آئی، جلدی کر اکھاں تو دور ہو جا۔ اے بندہ مار کھاندا شرمندہ ہو کے حضرات اونٹاں والے باڑے چوں باہر چلا گیا۔ او نوجوانوں بابیو، رب دا واسطہ جے میں گل مکان لگا، میں نتیجے تے پہنچن لگا۔ حضرت ابو بکر صدیق آکھو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ایک جگہ تے پریشان بیٹھے نے، ساتھی آندے نے امیر المومنین کی گل ہے؟ حضرات اس واقعہ دے تھوڑی دیر بعد حضرت ابو بکر آندے نے میں پریشان ہاں، اس نوجوان نو دو کو رسیاں ماریاں، نکیل مہار تے رسی مار بیٹھا وا، اگر کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر انہیں کیس کر دیتا، مقدمہ درج کروا دیتا، میرا کیا بنے گا؟ اللہ پاک دی عدالت اندر کیڑا منہ لے کے جاواں گا؟ ساتھی آندے نے امیر المومنین کیا ہونا چاہیے؟ فرمایا جلدی کرو اس بندے نو لب کے لے آؤ۔ انہوں لبیا گیا، دوبارہ لے آندا گیا، حضرت ابو بکر دے سامنے آیا رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت صدیق فرماندے نے استقد مطالبہ کر لے جوانا، کوئی بدلہ لینا چاہے تے بدلہ للہ، مطالبہ کرنا چاہے مطالبہ کر لے، ایتھے بدلے للہ، کل قیامت نو اللہ پاک دی عدالت اندر کیس نہ کری، رب دی عدالت اندر مقدمے نہ کری، جویں میں تینوں مارے ہیں انج مار کے بدلہ لینا چاہنا ہے تے تد بھی حاضر ہاں، اور کوئی مطالبہ کرنا چاہنا ہے تے تد بھی حاضر ہاں۔ حضرت عمر ابن خطاب نے گل سنی، رضی اللہ تعالیٰ نو اگے بڑھے، آندے نے امیر المومنین جی رک جاؤ، یہ عام جہا بندہ بھلا اینوں کیا حق حاصل ہے تواڈے کول بدلے لوے، تواڈے اگے مطالبے کرے؟ کوئی گل نہیں، پریشان نہ ہوو۔ حضرت ابو بکر فرماندے نے عمر پیارے رک جا، عمر فمن لی من اللہ یوم القیامہ، عمر رک جا، کل قیامت نو اگر انہیں اللہ پاک دی عدالت اندر مقدمہ کر دیتا، کیس کر دیتا، میں نو بول کے دس اللہ پاک دی عدالت اندر میری مدد کون کرے گا؟ فمنی من اللہ یوم القیامہ۔ حضرت عمر دی آہیں نکل گئیاں، فرمایا امیر المومنین تو سچ کہہ رہے ہو، انہوں ایتھے راضی کرو، اللہ پاک دی عدالت اندر حساب و کتاب بڑے اوکھا۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے ساتھیو، ایک اونٹ کجاوے سمیت لے کے آؤ، کجاوے سمیت غلہ لدیا ہویا، ایک اونٹ لے آندا گیا، او رسی نکیل جڑی اندے ہتھوں کھوئی جن دے نال انہوں ماریا، اوہی نکیل
تے رسی ڈال کے حضرت ابو بکر فرماندے نے ساتھیو ایک چادر لے آؤ. حضرات میری طرف دیکھے جے راوی بیان کر دے اس چادر دے 4 چفیرے چالر لگی بڑی خوبصورت چادر ہے. 5 دینار منگوائے گئے. حضرت صدیق اکبر فرماندے نے ویریا اے 5 دینار بھی لے جا, اے خوبصورت چادر بھی لے جا, کجاوے سمیت اونٹ بھی لے جا, رب دا واسطہ ہی مینوں معاف کر دے, بدلہ لینا چاہنے تے ایتھے لے لے, قیامت نو رب دی عدالت اندر کیس نہ کری. وَلْتَنْصُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ. پیارے ہو میں عرض کرنا چاہنا جنہ اللہ پاک نو راضی کرنا ہے انج کر کے معافی مانگ کے ایتھے دنیا تے خدا دی قسم جنہ نال اگر کوئی ماڑی چنگی کہہ بیٹھے نے فوراً جب تک انہوں راضی نہیں کیتا اتنی دیر تک تڑپ دے رہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جب تک اس بندے نو راضی نہیں کیتا ترلے کر دے رہے. سیانے آندے نے اور نوجوانوں نیکی دا بدلہ اچھائی دا بدلہ اچھائی نال ملے گا. جو بیچو گے وہی کٹائی کرو گے, جو اگے بھیجو گے وہی ملے گا. اللہ کرے رب العالمین سانو زیادہ تو زیادہ نیک اچھے اعمال کرن دی توفیق دے وے. میری طرف دیکھنا 2 جملے پڑھنا چاہنا. اچھائی دا بدلہ اچھائی نال, برے کم دا انجام نتیجہ برا ہے. خدا دی قسم قرآن و حدیث دا مفہوم جے صاحب دل نے بڑی کمال گل سمجھائی. ہوش کر بندے چھڈ دے نادانی, ہوش کر بندے چھڈ دے نادانی, تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں. ہوش کر بندے ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا, کلا ایتھے آیا تے کلا ایتھوں جاونا. ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا, کلا ایتھے آیا تے کلا ایتھوں جاونا. رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں, تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں. ہوش کر بندے سکے بھائی تے بیٹے جنازے نہ اٹھان گے, سکے بھائی تے بیٹے جنازے نہ اٹھان گے, قبر دے وچ تینوں ہتھی دفنان گے. 4 دن رو کے پھر بھول جان گے کہانیاں, تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں. ہوش کر بندے. مرکزی جمعیت اہل حدیث پاکستان دا ایک خوبصورت بڑا پیارا چینل پیغام ٹی وی ویندے رہندی ہو نا ماشاءاللہ. پیغام ٹی وی تے پچھلے دنوں ایک واقعہ نشر ہویا, میری گل مک چل رہی ہے. سعودی عرب اندر 2 بھائی سکے 2 بھائی آپس اندر ناراض ہو پے. حضرات قسمیں چک لیاں مرن جیون مکا دیتا. ایک آندا میں مر جاواں تو نہ آئی, تو جاندا ہے جے تو مر گیا میں تیرے جنازے تے نہیں آنا. قسمیں چک لیاں مرن جیون مکا دیتا. حضرات دن گزر دیاں بڑے بھائی دے بیٹے دی شادی آ گئی. مار کا سمجھ آ رہی ہے کہ کوئی نہ, بڑے بھائی دے پتر دی شادی آ گئی. ہن چھوٹا اپنے گھر دے اندر جڑا کئی مہینے تو ناراض بول چل بندے دل دے اندر خیال آیا جے شادی دا پیغام آیا تے میں چلا جاواں گا. کوئی گنڈ کوئی سدا کوئی کارڈ کوئی برادری دے 4 جی آ گئے سنو کران لی تے میں چلا جاواں گا. خان پوریو اج بھی پنڈاں دے اندر شہراں دے اندر خدا دی قسم اکثر جگہ تے گل چل دی ہے جڑے کئی دناں تو رسے ہون جدوں شادی دا موقع ہے باروں 4 مہمان آ کے 2 گلاں انہوں سمجھا 2 انہوں سمجھا رسے ملا دین دینے سلو کروا دین دینے. یہ چھوٹا پرا کہی جاندہ ہے اگر کوئی پیغام آیا تے میں تر پانگا. حضرات کوئی گنڈ نہیں کوئی صدا کوئی کارڈ کوئی رشتہ دار نہیں آیا. منڈے دی شادی تے برات چلی گئی. انتظار کردہ رہا برات واپسی آ گئی ہے جے بھی. حضرات میری طرف دیکھنا کوئی پیغام نہیں.
رات گزر گئی، اگلے دن ولی میں چھوٹا پڑا کہن لگا عرشاں والے ربا آج بھی اگر کوئی بلا نہ آیا تے گل مک جائے گی، یا اللہ ہن میں کی کراں؟ وڈے بھرا نے نہیں پیغام دتا، صدا نہیں دتا، گنڈ نہیں دتی، پیغام آ جاندا تے اسے بہانے سلو ہو جانی سی، لیکن کوئی پیغام نہیں آیا۔ ہن حضرات چھوٹا بول کے آندا ہے یا اللہ میں تیری رضا اور رحمت لئی اپنے غصے نو پیچھا سٹ دیاں، غصے نو ختم کر دیاں، تیری رضا لئی سلو اندر پہل کرن واسطے جا رہے ہاں۔ یا اللہ میں بغیر صدے بلائے اپنے بڑے بھرا دے کرے جا رہے ہیں۔ گلاں دو نے، یا تے بڑا بھائی اٹھ کے ماں جمعہ ویر سمجھ کے سینے لا لوے گا، یا بے عزت کر کے میں نو دوڑا دے گا۔ اے بغیر صدے بلائے اٹھ کے بڑے بھرا دے کرے شادی والے گھرے تر پیا، کوئی پیغام نہیں، کوئی کارڈ نہیں، کوئی کسی نے دعوت نہیں دیتی، اٹھ کے تر پہ اللہ دی رضا لئی۔ خانپور والیو انج دیاں مثالاں خدا دی قسم لبیاں بڑیاں مشکل لبدیاں نے۔ اللہ کرے رب ساڈے دل اندر بھی انج دی صلہ رحمی تے محبت، انج دا پیار ساڈے دل اندر بھی پیدا کر دے وے۔ اوتھے وڈے بھرا دے کرے پہنچیا، لوگ منظر ویندے نے، او بھائی جیندے نال بول چال بند، جیندے نال لڑائی جھگڑا کئی دناں مہینیاں تو آج وہ چھوٹا بھائی اپنی مرضی نال خود چل کے وڈے بھرا دے کول آگے آئے۔ وڈے بھرا نے ویکھیا تے دور ہی ویندیاں ڈیکراں نکل گئیاں، اٹھ کے ماں جمے ویر نو جفی پا لئی، منہ چمی جاندا گل سنیاں دے۔ لوگ منظر ویکھ کے آندے نے ربا تیری عرشاں والے ربا تیری رحمت تو قربان جائیے، اج تے اللہ پاک نے اخیر کر دیتی، رب نے کمال دیاں رحمتاں کر دیتیاں۔ چھوٹا بھائی بغیر صدے بلائے بڑے کل چل کے آگے ہیں، بڑے نے اٹھ کے سینے لا لے ہیں۔ اللہ پاک نے جڑی مدتاں تو لڑائی تے ناراضگی رب العالمین نے انہاں دی ناراضگی ختم کر دیتی ہے۔ میں عرض کرنا چاہنا واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ کرے صحیح معنی اندر اسی قرآن و حدیث نو سمجھ کے عمل کرنے والے بن جائیے، ذرا کہو ہاں آمین۔ ایک صاحب دل لاندہ ہے، دو چھوٹے بھرا تین چار نہ وڈے بھرا نو کٹن لگ پے، مارن لگ پے، بدتمیزیاں۔ وڈے بھرا نو رب نے نریاں تیاں دتیاں، پتر دتا ہی نہیں تے آندا یار کیوں مار دیو، کیوں بدتمیزی، ڈانگاں دیاں حجاں کی گل ہے؟ چھوٹے آندے نے اے مکان ساڈا، اے پمپ ساڈا، اے پہلی ساڈی، تے تو نکلدا ہو ایتھوں بیوی بچے لے تے دتا رہو۔ آندا یار ابا جی فوت ہو گئے، تساں نکے نکے مینوں ابا جی کہہ کے گئے سن بھراواں نال انج محبت کری جویں پیو پتراں نال محبت کردا ہے۔ یار میں تانوں بچیاں دی طرح پالیا، سانبھیا، پڑھایا، لکھایا، اور مینوں پتر تے رب نے دتا ہی نہیں، میں تانوں بچہ سمجھے آج میرے نال بدتمیزیاں۔ کوئی گریبان بھردا ہے، کوئی ادھروں سوٹا ماردا ہے۔ اے مکان ساڈا، زمین ساڈی، نکلدا ہو۔ وڈا بھرا رو کے آندا ویریو مر کے بھی تے سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے، مینوں نہ مارو، بدتمیزیاں نہ کرو، میں تہاڈا ماں جمیا سکا بھر بھائیاں۔ حضرات معاشرے اندر دن رات 20 ایسے واقعہ سن دے ہو، بیان بھی ہوندے نے، سن دے بھی ہوتے، پڑھ دے بھی لیندے ہو۔ سنیا جے دھیان نال وڈا بھرا رو کے جڑی گل آندا ہے وہ دو جملے میں پڑھنا چاہنا، میری طرف ویکھنا۔ وڈا کہی جاندا ہے ایک وقت آنا ہے تسی بلانا ہے، میں بولنا نہیں تسی ہلانا ہے، میں ہلنا نہیں تساں جگانا ہے، میں جاگنا کوئی نہیں۔ مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا ہے، بیٹھ کے میرے کول پھر سارے آنے رونا ہے۔ مکے جدوں سا میرے ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی۔ ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا ہے، بیٹھ کے میرے کول پھر سارے آنے رونا
سب دیاں رونیاں کفن دے وچ مکھ اپنا لگونا بہ کے میرے کول پھر سارے آن رونا اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا جیندے وچ رہندا سا حویلی چھڈی جانا وا اللہ جانے نال ساڈے اگے کی ہونا بہ کے میرے کول پھر سارے آن رونا واری واری لوکاں مینوں کندیاں تے چکنا اس ویلے گھر پھر رکھ بھی نہیں سکنا کنا بھی بچا آخر مٹی تھلے آنا بہ کے میرے کول پھر سارے آن رونا ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہ کرے رب العالمین صحیح معنی اندر قرآن و حدیث سے عمل کرن والا بنائے سیانے آندے نے زندگی اندر 100 وعدہ گھاٹا ہو جاندہ ہے حضرات میری طرف دیکھنا کوئی گل نہیں جے اگر ناراضگی ہوگی ہے زیادہ تو زیادہ مسلمان بھائی مسلمان نال مسلمان بی بی کسی اپنی بہن نال 3 دن ناراض رہ سکتی 3 دن نال زیادہ ناراضگی تو رسول اللہ نے منع فرمایا درگزر کرنا معاف کر دینا رشتے ناتے جوڑنا رزق مال عمر کاروبار اندر برکت ہے ایک فرمائش دا حکم ہو گیا ہے صرف 2 جملے پڑھاں گا تے انشاءاللہ باقیاں باتاں پھر کدے جیوں دے رہے اگلی دفعہ جنہاں دے ماں باپ تر گئے رب آخرت دیاں منزلہ آسان کرے جنہاں دے جیوں دے نے رب خدمت دی توفیق دے وے چین سکون تے کدر راحت لب دی نہیں باپ ہووے ناراض تے جنت لب دین ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی اور دوسری روایت الوالدو اوسط ابواب الجنہ باب جنت دا مین دروازہ چاہے خدمت کر کے حفاظت کر لو چاہے نافرمانی کر کے ضائع کر لو چین سکون تے راحت کدرے لب دی نہیں باپ ہووے ناراض تے جنت لب دی نہیں دنیا دیو دکھاں وچ گر جاندے دنیا دیو دکھاں وچ گر جاندے باپ جنہاں دے لوگو جگ تو ٹر جاندے کدرے بھی باپ جیسی شفقت لب دی نہیں باپ ہووے ناراض تے جنت لب دی نہیں باپ ایک اکیلا 5-7 بچے پال دائے جگ تے نہیں کوئی رشتہ اے دے نال دائے دنیا پھر لے ایسی نعمت لب دی نہیں باپ ہووے ناراض تے جنت لب دی نہیں ماپیاں دا لوگو جو آکھا موڑ دائے پھلاں ورگے دلانو جو توڑ دائے دولت پاویں لب جائے رب دی رحمت لب دی نہیں ٹر جاوے جے ہووے ناراض باپ تے جنت لب دی نہیں رب ارحمہما کما ربیانی صغیرا آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین